مجید۔ ذی وقار سامعین، بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں، یادگار اسلاف، پیکر اخلاص جناب حافظ محمد اقبال صاحب رحمت اللہ علیہ قرآن مجید دی تعلیم و تعلم دا جڑا سلسلہ اللہ کریم دی توفیق نال شروع کیتا ہے، انہاں دے دنیا تو رخصت ہون دے بعد بھی الحمدللہ انہاں دا صدقہ جاریہ ہے۔ میں دعا گو ہاں برادر مکرم مولانا انیس الرحمان صاحب واسطے اللہ کریم اس سلسلہ نو ہمیشہ واسطے انہاں دی زیر سرپرستی جاری و ساری رکھے، اور رب العالمین سارے احباب اور متعلقین واسطے بخشش اور نجات کا ذریعہ بناوے۔ چند خوش نصیب حفاظ کرام نے حفظ قرآن مجید دی سعادت حاصل کی، انہاں دی دستار بندی دے سلسلہ وچ اج دی یہ دینی محفل بصورت خطبہ جمعۃ المبارک انعقاد پذیر ہو رہی ہے۔ وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔ جڑے مقام دی تلاوت دا اللہ نے مینوں شرف نصیب فرمایا، اس مقام تے اللہ کریم نے دو گلاں بیان فرمائیاں۔ ایک گل دا تعلق عظمت کلام نال، اور دوسری گل دا تعلق عظمت متکلم نال۔ اے ذرا عربی دی الفاظ میں آسان کراں۔ ایک آیت مبارکہ وچ عظمت قرآن، اور دوسری آیت مبارکہ نال علی وچ عظمت الرحمن۔ جیڑا کلام نازل ہویا ہے اس دی شان کیا ہے، اور جیڑے ذات نے اس کلام نو نازل کیتا ہے اس دی عظمت شان کیا ہے۔ قرآن پاک دا انداز فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفکرون۔ یہ حوالہ آیت نمبر 21 سورۃ الحشر تے 28 پارہ۔ اللہ کریم نے جتنی بھی کائنات وچ مخلوق پیدا کیتی ہے، پہاڑ دے نال دا مضبوط اللہ کریم نے کسی چیز نو نہیں بنایا۔ اس مقام تے اللہ کریم نے مثال بھی پہاڑ دی بیان کیتی ہے، جڑا اللہ دی ساری مخلوق وچوں سب تو زیادہ مضبوط ہے۔ فرمایا اگر میں اللہ کریم قرآن پاک کسے پہاڑ دے اتے نازل چا کریں دا، تب پہاڑ بھی قرآن پاک دا وزن برداشت نہ کر سکیا۔ لَرَأَيْتَهُ خَاشِعًا مُتَصَدِّعًا مِّنْ خَشْيَةِ اللَّهِ۔ پہاڑ بھی ریزہ ریزہ ہو ونجے ہا، چورو چور ہو ونجے ہا، راکھ بن ونجے ہا، ذرے ذرے بن ونجے ہا۔ قرآن پاک دا وزن، قرآن پاک دی حیبت جلال پہاڑ بھی برداشت نہیں کر سکدا،
اے 28 پارے سورۃ الحشر دا اعلان ہن آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان سناواں اس آیت دی وضاحت واسطے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم اپنے گھر تو باہر تشریف لے گئے چلتے چلتے آپ پہنچے وادی بطحا دے اندر رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا میرے سامنے دو فرشتے آسمان تو تلے زمین تے اتر آئین تے فرشتہ دا زمین تے آمنا اپنی مرضی نال نہیں ہوندا اللہ کریم دے حکم دے اجازت نال ہوندا ہے قرآن پاک دے الفاظ اے میرے سامنے 16واں پارا تے سورت نائے سورت مریم اے میں سورت مریم آیت نمبر 64 کھولی ہوئی ہے فرمایا وما نَتَنَزَّلُ إِلَّا بِأَمْرِ رَبِّكَ جتنے تک اللہ دا حکم نہ ہوئے کوئی فرشتہ بھی زمین تے تلے نہیں آ سکدا اے دو فرشتے زمین تے این اللہ کریم دے حکم نال آپ صلی اللہ علیہ وسلم فرمے دینا ایک فرشتہ دوے نو اکھن لگے اے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم من خاتم الانبیاء اکھے واقعی ایک فرشتہ حکم دیوانا لا دوا فرشتہ تعمیل کرنا لا فرشتے نے حکم دیتے دوے نو ترادو لیا ٹھیک ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمے نے ترادو آگیا ہے ترادو دے ہی کپڑے وچ میں امام المرسلین صلی اللہ علیہ وسلم نو بٹھا چھوڑانے تے فرشتے نے حکم دیتا ہے سامنے والے پرڑے وچ ایک بندہ بٹھا آپ فرمے دن میرے سامنے والے پرڑے وچ ایک بندہ بٹھا دیتا گیا ہے حکم دے من والے فرشتے نے آکے زن ہو او کما کان النبی صلی اللہ علیہ وسلم اور ذرا ترادو چاہتے وزن کر فرشتے نے ترازو اٹھایا حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمیندن ایک بندے دے مقابلے وچ وزن میں امام المرسلین صلی اللہ علیہ وسلم دا زیادہ ہو گیا حکم دے من والے فرشتے نے آنکھیں نہیں آپ دے سامنے 10 بندے بٹھا تے وزن کر آپ فرمیندن میرے سامنے والے پرڑے وچ 10 بندے بٹھا دیتے گئے تے جس ویلے فرشتے نے ترازو نو اٹھایا 10 بندہ دے مقابلے وچ وزن میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا بڑھ گیا فرشتے نے آنکھیں نہیں آپ دے سامنے 100 بندے بٹھا تے وزن کر آپ فرمیندن جس ویلے 100 بندے بٹھا کے فرشتے نے ترازو نو اٹھایا وزن بڑھ بھی میرا زیادہ ہو گیا حکم دیون والے فرشتے نے آنکھیں نہیں آپ دے سامنے 1000 بندہ بٹھا تے وزن کر آپ فرمیندن 1000 بندہ میرے سامنے بٹھا کے جس ویلے فرشتے نے ترازو نو اٹھایا 1000 بندہ دے مقابلے وچ وزن در یتیم صلی اللہ علیہ وسلم دا زیادہ ہو گیا ان 4 تجربے ہو گئے ایک بندہ بد 10 بندے بد 100 بندے بد 1000 بندہ لیکن وزن رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دا زیادہ آئی حکم دے من والے فرشتے نے آکے بس کر وزن نہیں کرنا 4 تجربے کیتے سے حضرت آدم علیہ السلام تو لے کے آج تک جتنے انسان بھی دنیا تے ہیں آج تو لے کے قیامت تک جتنے انسان بھی دنیا تے آونے اگر ساری کائنات دے پہلے تے بعد والے انسان ترازو دے ایک پلڑے دے اندر بٹھا لیتے ونجن آپ صلی اللہ علیہ وسلم کلے ہوئن دوئے پلڑے وچ ساری کائنات دے انسان مل کے آپ صلی اللہ علیہ وسلم دا مقابلہ نہیں کر سکتے کیوں اس وچ کیڑا راز ہے 29واں پارا سورت دا نام سورت المزمل اے میرے سامنے 29واں پارا کھلا ہویا ہے سورت المزمل دا حوالہ پیش کرن لگا فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن
ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا چادر اوڑھن والے میرے محبوب صلی اللہ علیہ وسلم اٹھو نا اللہ کریم دے محبوب نے چادر لپیٹی ہے اللہ نو انداز اتنا پسند آیا اللہ نے آپ دی چادر دے ذکر نو قرآن دا حصہ چا بنایا قرآن پاک دی تلاوت ہوندی رسی آپ صلی اللہ علیہ وسلم دی چادر دا ذکر بھی نال نال ہوندا رسی ایک معمولی نسبت نہیں میرے ماموں اٹھو کسی رات نو جاگو کسی رات نو نہ اٹھو تھوڑی اپنی مرضی رئیس المفسرین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ فرمیندیاں آپ صلی اللہ علیہ وسلم تے تہجد دی نماز فرض کوئی نہیں آپ تہجد پڑھنا تاوی خیر ہے تہجد دی نماز نہ پڑھنا تاوی خیر ہے اللہ فرمائے کسی رات اٹھو کسی رات نہ اٹھو تمہاری مرضی لیکن ترتیب رکھنی ہے نصفہ و انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا 6 گھنٹے دی رات ہے میں مثال دینا میری 3 انگلیاں دیکھنی سارے دوستاں 6 گھنٹے دی رات ہے 2 گھنٹے تساں جاگو 4 گھنٹے آرام کرو تواڈی مرضی یا بالکل الٹ 4 گھنٹے تساں جاگو 2 گھنٹے آرام کرو تواڈی مرضی یا ادھی رات جاگو ادھی رات آرام کرو تواڈی مرضی کوئی تواڈے واسطے پابندی نہیں لیکن جس ویلے جاگنا ہے تہجد دی نماز پڑھنی ہے تب پڑھنا کہ رتل القرآن ترتیلا بڑے سونے انداز نال سجا سجا کے ٹھہر ٹھہر کے قرآن پڑھنا تواڈا کم ہے سننا میں اللہ کریم دا کم ہے اگلی آیت فرمایا انا سنلقی علیک قولا ثقیلا میں اللہ کریم تواڈے اوتے بڑا وزنی کلام بھیجے دا پیاں وزنی کلام بڑا بھاری کلام اتنا وزنی تے بھاری کلام کہ قرآن پاک دا وزن پہاڑ بھی برداشت نہیں کر سکدا قرآن پاک دا وزن پہاڑ بھی برداشت نہیں کر سکدا ان جملہ میرے دوستان خیال نال سننا ہے آپ صلی اللہ علیہ وسلم دا وزن ساری کائنات انسانہ تو زیادہ ہے کیوں جیرے قرآن پاک دا وزن پہاڑ برداشت نہیں کر سکدا اس قرآن پاک نو آمنہ دلان دے سینے نے سنبھال کیتا جیرے سینے قرآن ہوئے اس دا مقابلہ کوئی نہیں کر سکدا جنہ خوش نصیب حفاظ کرام دی دستار بندی ہون یہ انہاں دے سینے وچ بھی قرآن ہے انہاں دا مقابلہ کون کر سکتا ہے نہ ہو اسلام کیوں ممتاز دنیا بھر کے دینوں میں نہ ہو اسلام کیوں ممتاز دنیا بھر کے دینوں میں وہاں مذہب کتابوں میں یہاں قرآن سینوں میں اے خوش نصیب حفاظ کرام سال وچ 2 سال وچ 3 سالاں وچ جنہاں قرآن پاک مکمل کیتا ہے سارے احباب انہاں دی نیکیاں دی تعداد دا اندازہ لگاؤ اے میرے سامنے پہلا پارا سورت دا نام سورت البقرہ پہلی آیت میں کھولی ہوئی ہے فرمایا الف لام میم قال النبی صلی اللہ علیہ وسلم من قرأ حرفا من کتاب اللہ فلہ بہ حسنہ والحسنۃ بعشر امثالها او کما قال النبی صلی اللہ علیہ وسلم جیڑا بندہ قرآن پاک دے ایک حرف دی تلاوت بھی کرے جا اللہ کریم اس نو 10 نیکیاں تا کرے دے آپ نے فرمایا الف لام میم ایک حرف نہیں الف الگ ہے
لام الگ میم الگ الف لام میم دی تلاوت کرن والے بندے نو اللہ 3 نیکیاں تا کر چھوڑے دے تے عجیب گل ہے رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم جس ویلے تلاوت دا ثواب بیان فرمایا آپ نے مثال الف لام میم دی دیتی ہے الف لام میم دا معنی اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا حضور انور صلی اللہ علیہ وسلم سمجھا گئے بندہ قرآن پاک دی تلاوت کرے الف لام میم مانا نہیں بھی آندا اللہ ثواب نال جھولی پھر بھی بھر دے دے مانا نہ آوے تلاوت بندہ کرے ثواب نال اللہ مالا مال کر چھوڑے دے قرآن پاک دے حرفاں دی تعداد 3 لاکھ تو بھی زیادہ ہے جیرا خوش نصیب مسلمان ایک دفعہ پورے قرآن پاک دی تلاوت کرے اللہ اس نو 3 لاکھ تو بھی زیادہ نیکیاں عطا کر چھوڑے دے تے جڑے حفاظ کرام 1 سال 2 سال 3 سال روزانہ کئی گھنٹے قرآن پاک دی تلاوت کریں دے رہے ہیں انہاں دی نیکیاں دی تعداد کتنی ہونی ہے اگلی گل لیکن المیہ یہ ہے کہ آج قرآن دی قدر نہیں رہی قرآن دی اہمیت نہیں رہی میں بخاری شریف دی حدیث سناواں آپ صلی اللہ علیہ وسلم دی محفل ایک عورت آ گئی ہے عرض کرن لگی حضرت میں اپنے نکاح دا اختیار تانوں دے چھوڑے عاقلہ ہاں بالغ ہاں اگر تاری خواہش ہوئے اپنا نکاح میرے نال پڑا چھوڑو میں تاری گھر والی بننا چاہنیاں اے گل کرن تو بعد ایک کونے دے اندر بہ گئی ہے آپ صلی اللہ علیہ وسلم نے عورت دی گل سن کے سر مبارک جھکا چھوڑے سوچن لگ گئے جس ویلے تھوڑی دیر گزری ایک صحابی اٹھی کھلوتا ہے آکھن لگا حضرت اس عورت نے اپنے نکاح دا اختیار تانوں دے چھوڑے اگر تانوں ضرورت نہیں میں غریب دے مسکین بندہ میری شادی بھی نہیں ہوئی اس عورت دا میرے نال نکاح پڑھاؤ چاہ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم فرمایا اس عورت نال میں تیرا نکاح پڑھا چھڑے نا لیکن اے دس حق مارج کیری شہدے سے کوئی سونا کوئی چاندی کوئی مال کوئی پیسہ حق مار بھی کیری شے دے سکتے ہیں صحابی عرض کی دی حضرت حق مارج دیون واسطے میرے کول کوئی شے نہیں اچھا ان کرنا اپنی قوم تے قبیلے تے برادری دے بندہ کول جا اپنی قوم تے قبیلے والا کول جا کے پتہ کر حق مار واسطے شاید کوئی شے تینوں مل ونجے چلو ٹھیک ہے حضرت آپ صلی اللہ علیہ وسلم دی محفل چ اٹھے قوم قبیلے تے برادری دے بندہ دے کول چلا گیا ہے ایک گھر وچ اپنے قبیلے والا دے کول چکر لایا سا تھوڑی دیر بعد واپس آ گیا ہے آکھن لگا واللہ ما وجدت شیئا اللہ دی قسم حبیب کبریا صلی اللہ علیہ وسلم میں بھی غریب ہاں تے میرے برادری والے بھی غریب حق مار واسطے میں نو کوئی شے نہیں ملی کوئی سونا چاہنا کوئی شے نہیں میں بھی مسکین ہاں برادری والے بھی مسکین آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اچھا وَلَوْ خَاتَمًا مِّنْ حَدِيدٍ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم چلو یار کوئی لوہے دی انگوٹھی چلے
لوہے دی انگوٹھی دے بدلے وچ میں تیرا نکاح پڑھا دینا. آکھن لگا حضرت میرے کول تا لوہے دی انگوٹھی بھی نہیں. ہن بات سونا ہی نہیں، چاندی نہیں، پیسہ نہیں، مال نہیں، لوہے دی انگوٹھی بھی نہیں، نکاح بھی پڑھنا ہے تے حق مار. آکھن لگا حضرت اے میرے کول چادر ہے، اے جری میری چادر ہے میں دو ٹکڑے چا کرے نا، ادھا حصہ حق مار وچ دینا چادر دا، ادھا حصہ اپنے واسطے چا رکھے نا. تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا چادر دا ادھا ٹکڑا حق مار وچ نہیں لگ سکدا. کیوں؟ چادر دے ادھے ٹکڑے نال جسم تیڑا بھی نہیں کجیمنا، چادر دے ادھے ٹکڑے نال تیری بیوی دا جسم بھی نہیں کجیمنا. ادھا ٹکڑا چادر دا حق ماری نہیں لگ سکتا. بڑا مایوس ہویا ہے. حدیث پاک وچ آیا ہے آپ دی محفل وچوں نکلے تے بڑا نا امید ہو کے جا رہے ہیں. رحمت کائنات صلی اللہ علیہ وسلم ویکھے میرا صحابی پریشان ہو کے ویندا پیا ہے، مایوس سے نا امید ہو کے جا رہے ہیں. آپ نے فرمایا میرے صحابہ میرے ساتھی نو بلاؤ. آپ تو بڑے مہربان ہیں نا. قرآن پاک دی آیات اے میرے سامنے 11واں پارہ سورت التوبہ فرمایا لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. یہ آیت نمبر 128 سورت التوبہ دے 11واں پارہ. آپ صلی اللہ علیہ وسلم ایماندار نال بڑے شفیقان، بڑے مہربانان، بڑے نرم دلان. آپ نے فرمایا میرے صحابی نو بلاؤ. واپس آ گیا. ہن سوال سنے سارے بھائی. قال النبی صلی اللہ علیہ وسلم ماذا ماک من القرآن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. میرا غریب ساتھی یہ دس تینوں قرآن دی کتنی سورتاں یاد ان؟ او خوش نصیب بچے جڑے پورے قرآن دے حافظ ان. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے تینوں قرآن پاک دی کتنی ایتاں یاد ان؟ کتنا قرآن دا حصہ تینوں یاد ہے؟ قرآن دا کیڑا کیڑا مقام تینوں یاد ہے؟ صحابی گنن لگی ہے فلانی سورت یاد ہے، فلانی آیت یاد ہے، فلانا مقام یاد ہے، فلانا قرآن پاک دا حصہ مینوں یاد ہے. قال النبی صلی اللہ علیہ وسلم قد زوجتک بما معک من القرآن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا تینوں قرآن پاک دی کتنی سورتاں تے ایتاں یاد ہیں، یہ سورتاں تے ایتاں اپنی بیوی نو سکھا چھوڑے، اسے حق مارتے تیرا نکاح پڑھا دینا. قرآن قرآن ہے پر قدر قرآن دی ایک جانن جرے دنیا دار نبی نے، اکھاں دے نبی نے نا دل دے نبی نے. قرآن پاک دی آیات اے میرے سامنے 17واں پارہ تے سورت دا نام ہے سورت الحج. فرمایا فَإِنَّهَا لَا تَعْمَى الْأَبْصَارُ وَلَكِنْ تَعْمَى الْقُلُوبُ الَّتِي فِي الصُّدُورِ. آیت نمبر 46 سورت الحج 17واں پارہ. اللہ فرمائے دے شک نہ کرے دنیا والوں، پکی گل ہے، یقینی گل ہے. قصہ اے ہے لوگاں دی اکھیاں اندھیاں نہیں، سینے والے دل اندھے ہو گئے. قدر قرآن دیے کے جانن جڑے دنیا دار نبی نے.
قدر قرآن دی جانن والے پہ ستے شہر مدینے۔ ہن بخاری شریف دی اور حدیث سناواں۔ اے ساڈے خوش نصیب حفاظ کرام قرآن پاک دی تلاوت کرے دے راسن، اللہ دی رحمت نزول ہوندا راسی۔ جڑے بزرگ تشریف فرما ہو تانوں اچھی طرح یاد ہونا ہے، مینوں یاد ہے اپنے بچپن وچ ساڈے دکاندار حضرات جس ویلے کاروباری تاجر دکاندار دکان کھولے نا، کاروبار شروع کر لگے نا، پہلے قرآن پاک دی تلاوت کریں دے ہن، بعد وچ کاروبار شروع کریں دے ہن۔ اج دور وہ آ گئی ہے کہ دکاندار دکان دا تالا کھلے دے، پہلے دکان گانے لا چھڑے دے، کاروباری برکت کی میں آوے۔ سارا دن دکان تے گانے چل دے پین، فلماں چل دیا پین، تجارت دے اندر سوداگری دے اندر اللہ دی رحمت کی میں آوے۔ سورۃ یاسین شریف پہلے پڑھ دے ہن دکاندار، کاروبار بعد ہی شروع کرے دے ہن۔ ایک دور آئی گھر دا ایک بندہ کماندا ہائی تے سارے گھر دے بندے کھاندے ہن۔ اج گھر دا ہر بندہ محنت مزدوری نہ کرے پوری نہیں پوندی۔ اے برکتاں کیوں اللہ کریم نے چاہ دیاں؟ اساں قرآن پاک تو منہ موڑے، اللہ دی رحمت سارے تو منہ موڑ گئی ہے۔ قرآن تا رحمت ہے۔ 15واں پارہ سورت بنی اسرائیل فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ یہ آیت نمبر 82 تے میں انگلی رکھی ہوئی ہے، آخری 70 صفحے دی۔ میں اللہ تھوڑا تھوڑا قرآن پاک نازل پیا کرے نا، جرا قرآن پاک شفا بن کے آیا ہے۔ حدیث پاک وچ آیا ہے آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام سفر کریں دے ایک علاقے دے اندر پہنچے، بستی دے بندے آ گئے صحابہ کرام دی خدمت وچ کہ تساں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی طرفوں آئے ہو، ساری بستی دے اندر ایک مریض ہے، اگر تواڈے کول کوئی دوا ہے تو مریض دا علاج کرو۔ کون مریض ہے؟ اگے ایک جوان بندہ ہے جڑا زنجیراں دے اندر جکڑا ہویا ہے، پاگل ہے، دیوانہ ہے، جھلا ہو گیا ہے، اساں زنجیراں دے اندر اس نو بدھا ہویا ہے۔ حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ عنہ گئن فرمیندن میں سورۃ الفاتحہ دی تلاوت کیتی ہے، اپنا لوہا منہ دے اندر میں جمع کرے داریاں، الحمد شریف بھی پڑھ داریاں، لوہا منہ دے اندر جمع کرے داریاں۔ جس ویلے میں الحمد شریف پڑھی ہے اس میں پاگل بندے نو دم کیتا ہے، میرے لوہا دے چند ذرے بھی اون دے وجود دے اتے گئن، انہیں کیتم نا لوہا بھی اندے اتے گیا ہے، دم ہی ہو گیا ہے۔ 3 دن تک میں دم کرے داریاں وقفے نال، تھوڑی دیر بعد وقت الحمد شریف پڑھی دم چکیتا، تھوڑی دیر بعد وقت الحمد شریف پڑھی لوہا منہ جمع کیتا، تھو کر چھوڑا اندے اتے۔ 4تھا دن ہوئے او بستی دے بندے آ گئے صحابہ کرام دی جماعت دے کول، او جوان بندہ بھی نہ لئی، زنجیرہ بھی ختم ہن، اللہ کریم نے صحت عطا کر چھوڑی۔ حدیث پاک بھی چاہے بستی والے پنڈ والے بندے بڑے خوش ہوئے، صحابہ کرام نو بکریاں دیتیاں تحفے دے طور تے، اے قبول کرو۔ صحابہ کرام دے دل جی شک موجود رہیا، یہ جو حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ نے دم کیتا ہے، اللہ نے پاگل بندے نو صحت دیتی ہے، انہاں بکریاں سانو دیتیاں معاوضے دے طور تے، پتہ نہیں ساڈے واسطے حلال بھی ہن کہ نہیں۔ بکریاں نال لا کے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ پہنچے، حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ نے دم کیتا ہے، انہاں بکریاں سانو دیتیاں نا، مریض نو اللہ کریم نے صحت دیتی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا
بلا شک و شبہ انہاں نو استعمال کرو تے میں آمنہ دلال دا حصہ بھی وچوں کڈھو۔ قرآن شفا ہے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ ایمانداراں واسطے قرآن اللہ دی رحمت بن کے آیا ہے، فائدہ ایمانداراں نوں ہونے اس رحمت دا۔ بخاری شریف وچ حدیث ہے، آپ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ ادھی رات دا ٹائم آئی، تہجد دی نماز شروع کیتی نے، نال گھوڑا بندہ کھلوتا ہے، تہجد دی نماز شروع کیتی نے، اے بھی کہ بندے دی قسمت ہو دیئے۔ اے میرے سامنے تریجا پارا سورت دا سورت آل عمران، اللہ نے جنتی بندہ دیاں نشانیاں بیان کیتیاں نا، فرمایا الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار۔ آیت نمبر 17۔ جنتی کونین صبر کرن والے، جنتی کونین سچ بولن والے، جنتی کونین اللہ دا حکم منن والے، جنتی کونین اللہ دے رستے دے خرچ کرن والے، تے جنتی کونین والمستغفرین بالاسحار۔ صبر کرن تو بعد، سچ بولن تو بعد، اللہ دا حکم منن تو بعد، اللہ دے رستے دے خرچ کرن تو بعد، انہاں نو اپنی نیکیاں تے ناز نہیں، اپنی عبادات تے فخر نہیں، اپنے نیک اعمال تے آکڑ نہیں، سحری دے ٹائم اللہ تو کمی بیشی دی معافیاں منگن والے۔ میں ایک حوالہ سناواں چا 18ویں پارے دا، تازہ رمضان شریف گزرے، رمضان المبارک وچ خوش نصیب مسلمانہ نے روزے رکھے، تراوی دے اندر قرآن سنایا، قرآن پاک دی تلاوتاں کیتیاں، صدقہ فطر دیتا۔ آؤ قرآن پاک دا حوالہ احباب، اے میرے سامنے 18واں پارا سورت المومنون کھلی ہوئی ہے، رب العالمین دی لا ریب کتاب۔ اللہ کریم فرمائے دے والذین یؤتون ما آتوا وقلوبہم وجلۃ انہم الی ربہم راجعون۔ اے میرے سامنے سورت المومنون آیت نمبر 60 دے اتے میں انگلی رکھی ہوئی ہے۔ سارے روزے دار احباب، تراویح قرآن سناون والے احباب، تلاوتاں کرن والے مسلمان، صدقہ فطر عطا کرن والے مسلمان، میں گناہگار بھی تواڈے نال دھیان نال قرآن دا مقام سننا ہے۔ اللہ کریم فرمائے میرے نیک بندے، مقبول بندے، پیارے بندے نیک عمال کرے دے بھی ہن تے نالے ڈر دے بھی ہن۔ نماز پڑھ کے ڈر دین، روزہ رکھ کے دل ڈر دین، حج کرے دن تاوی دل ڈر دے، عمرہ کرے دن تاوی دل ڈر دے، تلاوت کرے دن تاوی دل ڈر دے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ حیران ہو گئی، حضرت ڈرنا تا اس نو چاہی دے جنہاں نیک مال نہ کرے دا ہوئے۔ سوال خیال نال سننے سارے بھائیوں، ڈرے تا او بندہ جرا نیک عمل نہیں کرے دا، ڈرے تا او بندہ جرا نمازاں نہیں پڑھ دا، ڈرے تا او بندہ جرا روزے نہیں رکھے دا، ڈرے تا او بندہ جرا اللہ دے رستے دے خرچ نہیں کرے دا۔ ایک کون بندے نیک عمال کرے دے بھی ہن تے دل ڈر دے بھی ہن۔ اے گل سمجھ نہیں آئی، تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا، حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نیک عمال کرے دن تے انہاں دے دل ڈر دن، پتہ نہیں اللہ قبول بھی کیتے کہ نہیں کیتے۔ اے ہے مقام اصل، پتہ نہیں اللہ قبول بھی کیتے کہ نہیں۔
عرض پیا کرے نا ہم یہ میرے سامنے 19واں پارہ سورت نام سورت الفرقان فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا. یہ آیت نمبر 63 تے 64 میں کھولی ہوئی ہے سورت الفرقان دے 19واں پارہ. انسان دی پہچان ہوندی ہے ترے طریقہ نال، ترے طریقے. یا انسان دی پہچان ہوندی ہے رفتار نال، یا انسان دی پہچان ہوندی ہے گفتار نال بولن نال، تے یا انسان دی پہچان ہوندی ہے کردار نال چلن نال بولن نال انسان دے کردار نال. اللہ کریم نے ترے چیزاں بیان فرمائی اس مقام تے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا. رحمان دے محبوب بندے، مقبول بندے، اللہ دے پیارے بندے زمین تے چل دن بڑی عاجزی نال، عقل نال نہیں، فخر نال نہ، عاجزی نال. آپ صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ ہے اچھی جگہ تے قدم رکھے نا فرمائیں اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. جھکی جھا تے قدم رکھے نا تلے والے پاسے آندے پے ہووے نا پڑھدے آندے ان سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. یہ الفاظ ہی بڑے قیمتی ہیں. میں گل اس دی بھی سنے نا کیا مطلب معاف کرے سارے بزرگ اساں سنت چھوڑ دیتی ہے. حالانکہ بندہ سیڑھی تے قدم رکھے تاکہ اللہ اکبر، اگلی سیڑھی اللہ اکبر، بندہ تلے اترے تاکہ سبحان اللہ سبحان اللہ. کیا مطلب اچھی جگہ تے چڑھ دے ویلے اللہ اکبر. اے میرا پروردگار میں جتنا اچا بھی ہو ونیا اللہ تیری بڑائی دا مقابلہ نہیں ہو سکدا. تلے اتر دے ویلے سبحان اللہ سبحان اللہ. اللہ میں جھکے پاسے جاندا پیاں تلے پاسے جاندا پیاں میں جتنا بھی جھکا ہو ونیا تو جھکا ہون تو پا کے. اللہ کسے دے آگے نہیں جھکدا. ہوں میں سارا دی منت کرے نا بزرگ جتنے تشریف فرما ہو گل مینوں یاد آئیے تے یاد ہونے آئیے پہلے ذہن وچ کون آئی. فرشتے جڑے نا وہ سارے دل دا حال نہیں جان دے. اساں زبان نال بولنا ہے تاں فرشتہ نے نیکی لکھنی ہے. میں سارے بزرگاں دے دوستاں دی منت کرے نا ایک واری مینوں اچا سناؤ چا سبحان اللہ سبحان اللہ. کھبے پاسے لے ساتھی بھی ایک واری اور اچا سبحان اللہ. یہ کتنا قیمتی ہے. میں سبق اور سناونا لیکن درمیانی گل سنے نا اج تک نیکیاں دی قدر نہیں نا. نیکیاں دی قدر دن قیامت دے اسی. حضرت سلیمان علیہ السلام اپنے تخت دے اتے تشریف فرما ہو گئے تے نال 4000 وزیراں تے مشیراں دی جماعت بھی بیٹھی ہوئی ہے. یہ کوئی کرسی نہیں، اتنا عظیم الشان تخت ہوا دے اندر اڑدا ویندے. ہوا نو حکم دیتا نے اے میرے سامنے رب العالمین دا قرآن فرمایا غدوہا شہر ورواہا شہر. اے آیت نمبر 12 میرے سامنے ہے. سورت نا سورت سبا تے 22 سپارہ. ایک مہینے دا سفر ہوا ایک دن کرا چھڑے دی ہئی. ایک مہینے دا سفر ہوا ایک رات دے اندر کرا چھڑے دی ہئی. تخت دے اتے سلیمان علیہ السلام تشریف فرما نال وزیر بھی مشیر بھی
تے اتے پرندہ نے پر پھیلا کے سایہ بھی نال کیتا ہویا ہے، تخت اڑدا جا رہا ہے۔ ایک غریب دیہاتی بندہ اپنی زمین دے اندر حل پیا چلیندا ہائی، اتو جس ویلے تخت گزرا غریب دیہاتی بندے ویکھے حضرت سلیمان علیہ السلام دا تخت اڑدا جا رہا ہے، پرندہ پر پھیلا کے چھاں بھی نال نال کیتی ہوئی ہے، پرندے بھی اڑدے ویندے نا۔ حیران ہو کے دیہاتی بندے دی زبان وچوں نکلے سبحان اللہ۔ ہن حضرت سلیمان علیہ السلام تا نہیں سنا، حضرت سلیمان سنن یا نہیں رب رحمان تا سن لے۔ 29 سپارہ سورت دنا سورت الملک فرمایا وَاسِرُّوا قَوْلَكُمْ أَبِجْهَرُوا بِهِ إِنَّهُ عَلِيمٌ بِذَاتِ الصُّدُورِ۔ پہلی سطر آیت نمبر 13 سورت الملک۔ اچھی آواز نال گل کرو تم اللہ جان دے، ایسا بولو تم اللہ نو پتہ ہے۔ اللہ تو ایسا تے اچھی گل کیویں نہیں جاندا؟ رب العالمین تا دل دے ارادے جانن والی ذات ہے۔ اللہ تا سن لے ہے۔ صبر صبر میرے پیغمبر صبر۔ تخت نو روک دیو تے تخت نو واپس اس زمین دے اندر ون اتارو جتھا دیہاتی بندہ ہل چلا رہے ہے۔ کیری دیر لگنی آئی، حضرت سلیمان علیہ السلام ہوا نو حکم دیتا ہے تخت تلے اتر آیا ہے۔ اللہ فرمائے دیہاتی بندے نال جا کے ملاقات کرو تے میں اللہ دا پیغام دیو۔ حضرت سلیمان دیہاتی حقہ بکا ہو گیا، جنہ دے بادشاہ، انسانہ دے بادشاہ، پرندہ دے بادشاہ حضرت سلیمان علیہ السلام ملاقات واسطے آ گئے۔ اللہ فرمائے میرا پیغام دے دیو لَتَسْبِیحَةٌ وَاحِدَةٌ خَيْرٌ مِّمَّا أُوتِیَ آلُ داؤد۔ دیہاتی بندہ میرا تخت اڑدا ویکھ کے تیری زبان وچوں نکلائی سبحان اللہ۔ میں سلیمان علیہ السلام دا تخت و تاج اتنا قیمتی نہیں جتنا تیرا ایک سبحان اللہ قیمتی ہے۔ اگلی گل بڑی عجیب ہے۔ دیہاتی بندہ آکھن لگا حضرت تہاڈا تخت، تہاڈی سلطنت، تہاڈا خزانہ، تہاڈی بادشاہی اتنی قیمتی نہیں جتنا میرا سبحان اللہ والا ایک کلمہ قیمتی ہے۔ کیوں؟ حضرت سلیمان علیہ السلام دا جواب آئی میری بادشاہی تے فنا آ ونجنی ہے، تیرے سبحان اللہ والے کلمے تے فنا نہیں آونی۔ ایک سبحان اللہ اتنا قیمتی ہے۔ آؤ سبق تے رحمان دے پیارے بندہ دی پہچان چل دن تا عاجزی نال، بول دن تا کراندازے۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ اگر کوئی نادان بندہ، اگر کوئی ناواقف بندہ انہاں نال باس مباحثہ کرن لگے، جواب دے اندر گل او کرے دن جس نال فتنہ تے فساد پیدا نہ ہوئے۔ دروازہ کھڑکا، امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دروازہ کھلے دن بندہ دروازے تے کھلوتا ہے۔ السلام علیکم۔ جی بھائی جان، کہ میں تہاڈی اماں نال نکاح کرنا چاہنا۔ دوستو غور نال گل سنے، میں تیری اماں نال نکاح کرنا چاہنا۔ ایک کوئی الفاظ برداشت دے قابل ہیں؟ قربان ونجا امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دے حوصلے تو۔ فرماون لگے میری اماں بیوہ ہے، او عاقلہ تے بالغہ ہے، او اپنے نکاح دی مالک ہے، تو مینوں نہ پتہ دس میں من کے ابا نو چا دسینا، اگر اماں نکاح کرن تے راضی ہوئے میں تے رکاوٹ نہ بن سکدا۔ بندہ قدم ہی ڈھے پیا، حضرت مینو معاف کرو میں تواڈے حوصلے دا امتحان لونا چاہنا ہوں۔ اے ہوندن رحمان دے پیارے بندے
جوابی گل او کریں دن جس نال شرارت پیدا نہ ہوئے، اے سلام تسلم تو ہے، شر علی گل نہیں کرے دے، فساد علی گل نہیں کرے دے، تے رحمان دے پیارے بندہ دا کردار والذین یبیتون لربہم سجدا وقیاما، رات گزار چھڑے دن رحمان دے پیارے بندے سجدے دی حالت وچ، قیام دی حالت وچ، تاکہ رب العالمین راضی ہو ونجے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ادھی رات دے ٹائم اٹھے، تہجد دی نماز شروع کی، تہجد دی نفلیاں وچ سورۃ الکہف زبان تے جاری ہو گئی ہے، الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا۔ اے میں سورۃ الکہف کھولی ہوئی ہے، جس ویلے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ سورۃ الکہف دی تلاوت کرے دے گئے، نال گھوڑا کھلوتا ہائی تے گھوڑے دے نال پنگھوڑا پیا ہویا ہائی، پنگھوڑے وچ معصوم بچہ لیٹا پیا ہائی۔ حضرت حسین نے تلاوت شروع کی تھی، گھوڑا بے قرار ہو گیا، زمین تے پیر مارن لگ گیا، یہ گھوڑے رکے ہو گیا، اچھلن لگی ہے، کڈن لگی ہے۔ حضرت حسین نے تلاوت روکی ہے، چاہ گھوڑا بھی آرام نال کھلو گیا ہے۔ حضرت حسین نو فکر ہے اج نہ ہوئے پی گھوڑا جو نال پیے وچ معصوم بچہ میرا لیٹا پیے دودھ پیون والا۔ حضرت یحییٰ علیہ السلام دے نام مبارک تے پتر دا نام یحییٰ رکھا نے، انج نہ ہوئے گھوڑے دا پیر لگے پی گھوڑا الٹ نہ ونجے، بچہ تلے ڈھے گیا، بچے نو چوٹ نہ لگ ونجے۔ حضرت حسین تلاوت روکیے چاہ گھوڑا بھی آرام نال کھلو گیا ہے۔ جس ویلے گھوڑے دا سکون ویکھا نے دوبارہ تلاوت شروع کیتی نے، دوبارہ تلاوت شروع کرن دیتے رہی، گھوڑا بے چین تے بے قرار ہو گیا، ہلے جلے زمین تے پیر مارے اچھلے۔ حضرت حسین تلاوت دوبارہ روکیے چاہ گھوڑا آرام نال کھلو گی۔ عجیب گل، تلاوت شروع کریں دن گھوڑا بے قرار تے بے چین ہوئے دے، تلاوت رکیں دن گھوڑا آرام نال کھلوئے دے۔ حضرت حسین نے جلدی جلدی نماز پوری کی تھی، سلام چا پھیرا، اتفاقاً سر دے اتے ویکھانے چٹے رنگ دا بدل نظر آئے، تے بدل وچ چھوٹے چھوٹے دیوے تے چراغ روشن ہن۔ یہ کیا ماجرا ہے؟ بدل دے بیچ دیوے تے چراغ، حالانکہ بدل ہی تا پانی ہوں دے، چراغ تے دیواں دے اندر تا اگ ہوں دیئے، اگ تے پانی دا کیرا جوڑے۔ حضرت حسین حیران، سر دے اتے بدل بھی چھوٹے چھوٹے چراغ تے دیوے، آنن فانن بدل آسمان والے پاسے اٹھی من لگی ہے، چراغ بھی جمن لگ گئے۔ بھئی حضرت حسین ویکھ دے پہن، بدل بھی تے چراغ بھی آسمان جا کے غائب ہو گئے۔ یہ کیا ماجرا ہے؟ تھوڑی دیر گزری، صبح دا ٹائم ہویا، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ یتیم مکہ صلی اللہ علیہ وسلم دی خدمت حاضر ہوئے۔ عقیدہ سمجھ آ گیا قاضی صاحب کہ جو ہوتا ہے عاشق وہ جاتا ہے در پر، جو ہوتا ہے عاشق وہ جاتا ہے در پر، نبی کو وہ در در بلاتا نہیں ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ چل کے گئے نا، ادب کر بے ادبی سے آباد ورنہ محمد صلی اللہ علیہ وسلم، ادب کر بے ادبی سے آباد ورنہ محمد کا دیدار ہرگز نہ ہوگا صلی اللہ علیہ وسلم۔ حضرت حسین چل کے پہنچے، رات والا سارا قصہ سنایا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم۔ اوہو اقرا یا سعید او کما کان النبی صلی اللہ علیہ وسلم، امر مدامی، اوئے ہوئے بس نہیں کرنی،
تلاوت جاری رکھنی ہے، پڑھدا راویں آ، قرآن پاک دی تلاوت کرے دا راویں آ، بس نہیں کرنی۔ حضرت کیوں؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا او بدل کوئی نہیں، دیوے کوئی نہ، او تا اللہ دی رحمت والے فرشتے ہن، تیری زبان وچوں قرآن دی تلاوت سننے ہن۔ اگر تو صبح تک قرآن پاک دی تلاوت جاری رکھیں دا تا مدینے شریف دے رامن والے لوگاں نو فرشتاں دا دیدار ہو جاوے آ۔ ایک اور مسئلہ ہی سن گھنو سارے بزرگ، میری چار انگلیاں ویکھنیاں، چار چیزاں ایسیاں دنیا وچ جنہ دی تعداد اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا۔ اللہ دی صفتاں کتنیاں اللہ تو بغیر کسے نو کوئی پتہ نہیں۔ اللہ نے فرشتے کتنے پیدا کیتے نا اللہ تو بغیر کسے نو کوئی پتہ نہیں۔ اللہ نے آسمانی کتاباں کتنی نازل کیتیاں اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا۔ زبور شریف، انجیل شریف، تورات شریف، قرآن پاک، اے تا چار وڈیاں مشہور کتاباں ہیں، کل کتنیاں کتاباں اللہ بھیجیاں اللہ تو بغیر کسے نو کوئی پتہ نہیں۔ تے نمبر چار، انبیاء کرام علیہ السلام دی تعداد کتنی ہے اللہ تو بغیر کسے نو کوئی پتہ نہیں۔ علماء کرام جس ویلے فرمیندے نا 1,24,000 پیغمبر نال فرمیندے ہوندے یا کم و بیش، صحیح تعداد اللہ بہتر جاندے۔ اللہ نے جتنے بھی فرشتے پیدا کیتے نا کوئی فرشتہ قرآن پڑھ نہیں سکدا سوائے جبرائیل دے۔ کوئی فرشتہ قرآن نہیں پڑھ سکتا، سارے فرشتوں دا سردار جبرائیل قرآن پڑھ سکتا ہے، قرآن سنا سکتا ہے۔ رمضان المبارک وچ جبریل قرآن پڑھتا ہے، اللہ دے محبوب سننے ہیں، آپ پڑھتے ہیں جبریل سنتا ہے۔ تے وفات تو پہلے رمضان وچ جبریل نے 2 دفعہ آپ نو قرآن سنایا، آپ نے سنا، آپ نے 2 دفعہ پڑھا، جبریل نے 2 دفعہ سنا۔ صرف جبرائیل قرآن پڑھ سکتا ہے، باقی کوئی فرشتہ قرآن نہیں پڑھ سکتا۔ اللہ تیری وہ قسمت ساری قسمت اللہ دیاں تقسیمات وڈارے، فرشتے قرآن نہیں پڑھ سکتے سوائے جبریل دے۔ اے آمنہ دلال دی امت نو اللہ نے فضیلت عطا کیتی ہے، قرآن پاک پڑھتے جاؤ تے نیکیاں نال جھولیاں بھر دے جاؤ۔ آپ نے فرمایا تلاوت بس نہ بھی کرنی، تو تلاوت جاری رکھیں دا سارے مدینے شریف دے لوگاں نو فرشتہ دا دیدار ہو جاوے ہاں۔ خیال امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا زمانہ ہے، حفاظ کرام دے اگر برادری دے بندے تشریف فرما ہوئن تو دھیان نال میری گل سنیں۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا زمانہ ہے، ایک بندے نے طلاق چا اٹھائی، آکھن لگا جس ویلے میری بیٹی جوان ہوئی، شادی دے ٹائم بیٹی نو رخصت کریں دے ویلے ساری دنیا دا مال تے خزانہ دے ساں جہیز وچ، اگر میں ساری دنیا دا مال تے خزانہ بیٹی نو جہیز وچ نہ دتا تو میری بیوی نو طلاق۔ بیٹیاں جوان ہومڑی کیری دیر لگ دیئے، بیٹی جوان ہو گئی، رشتہ طے ہو گیا، شادی دا ٹائم آیا، رخصت کرن لگ، او ہو خیال آیا میں تو طلاق اٹھائی ہوئیے، بیٹی نو ساری دنیا دا مال دے خزانہ دے ساں جہیز وچ نہ دتا تو میری بیوی نو طلاق۔ میں تا غریب مسکین بندہ، ساری دنیا دا مال دے خزانہ بیٹی نو جہیز وچ نہ دے سکدا، یہ تا بیوی نو طلاق ہو ونجنی ہے۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تو مسئلہ پوچھا گیا ہے، امام صاحب فرمایا بندے نو آکھو پریشان نہ ہو، اپنی بیٹی نو رخصت کریں دے ویلے جہیز وچ اللہ دا قرآن چلے، سمجھ پوری دنیا دا خزانہ دے چھوڑا۔ قرآن ہے۔ میں دل دی گہرائیاں نال انہاں خوش نصیب حفاظ کرام نو، آل محلہ نو، مسجد نمازی دوستاں نو
مبارکباد پیش کرے دا انہاں بچوں دے والدین نو، استاد محترم نو، کتنی بڑی سعادت انہاں نو نصیب ہوئی ہے۔ تواڈے ضلع دی گل ہے، ملوالی دے قریب اساں بیان واسطے پہنچے، میں ساتھیاں نو سنینا ہونا، کم از کم 20 سال تا ہو گئے حسین ملوالی دے قریب ایک ڈھوک آئی، ہن میں ڈھوک دا نا یاد نہیں، جو 20 سال پہلے دی گل ہے۔ ڈھوک والے بندے آکھن لگے حضرت ایک بچی قرآن دی تلاوت کرے سی، ٹھیک ہے جی، بچی دی عمر کوئی 6 سوا 6 پونے 6 سال ہو، میں 6 سال آکھدا چاہ 6 سال اتے تلے، بچی نو ہاتھی جو پکڑ کے لے، میں حیران ہو گیا بھائی بچی آپ ٹر کے آوے، ہاتھی جو پکڑ کے لے کے آندے پین۔ خیر بچی سپیکر تے آئی، قرآن پاک دی استاد آیتاں سنائیاں، بھئی اس بچی دی دوپٹہ پوشی کرنی ہے۔ دوستو بچی 6 سال پونے 6 سال عمر، بچی قرآن دی حافظہ، اکھاں تو نابینا۔ میں اللہ دی قسم کر کے آدھا پیاں، میں پورے ملک کی سفر کیتا ہے، بیرون ملک بھی، لیکن آج تک میں اتنی چھوٹی عمر دی نابینا بچی قرآن دی حافظہ نہیں دیکھی۔ میں اپنی جیب وچوں بچی نو انعام ہی دیتا، اور میں ایک جملہ سنایا جرا تساں دوستاں نو سناونا چاہنا، میں کہ اس ملوالی دی ڈھوک دے راون والے دوستو، اللہ بچی نو اکھیاں دے نور تو محروم کیتا ہے، 3 سپاراں دا نور اللہ نے سینے وچ بھر چھوڑا ہے۔ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء۔ حافظ قرآن نو جے قرآن پاک پڑھا، یاد کیتا، اللہ دے حلال نو حلال سمجھا، حرام نو حرام سمجھا، عمل کیتا، دن قیامت دے حافظ قرآن نو 11 پاسپورٹ ملنے، ایک اپنے واسطے جنت داخل ہون دا، تے 10 پاسپورٹ گھر دے انہاں بندہ واسطے جنہاں واسطے جہنم واجب ہو چکی ہونی ہے۔ اللہ حافظ قرآن دی سفارش قبول کر کے گھر دے 10 بندہ دی جہنم نو جنت نال تبدیل کر چھڑے سی۔ میں پھر مبارکباد لینا، اللہ حاضری قبول فرماوے۔ حافظ محمد اقبال صاحب میرے محسنن، میں مولانا نیسو رحمان صاحب نو گل بھی سنائیے، بڑی حسین یاداں ساڈیاں انہاں نال وابستن، تے پچھنا کول سوائے دعا دے سرمایہ کوئی نہیں ہوندا۔ اللہ کریم اجرا تعلیم تے تعلم دا سلسلہ انہاں جاری کیتا ہے، اللہ انہاں واسطے ہمیشہ دا صدقہ جاریہ بنائی رکھے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ٹھیک ہے بلاؤ۔ استاد مولانا انیس الرحمان صاحب، استاد العلماء مولانا عبدالمتین صاحب، اور اسی طرح استاد العلماء مولانا نذیر صاحب، اس لیے ہم سارے بچے نے سر تے دست شفقت رکھن۔ بڑی سعادت ہے سارے واسطے ہی۔ ماشاء اللہ جی، حافظ محمد عیسیٰ بن محمد خالد آگے تشریف لاؤن جی، سارے اپنے علاقے میں۔ ماشاء اللہ، آؤ بیٹا آؤ، ماشاء اللہ ماشاء اللہ، شاباش۔ اس کے بعد حافظ محمد عثمان بن محمد مشتاق، آؤ جی آؤ آؤ، ساتھی سارے آگے تشریف لے آؤ بھائی، بچے آگے تشریف لے آؤ سارے۔ ماشاء اللہ ماشاء اللہ۔ حافظ امان اللہ بن عمر فاروق، حافظ محمد حمزہ بن شیر زمان، ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ۔ حافظ محمد زین عبداللہ بن خان ملک، حافظ محمد احتشام بن محمد ارشد، حافظ محمد واجد بن لیاقت علی۔ یہ سارے خوش نصیب ہن جنہاں ماشاء اللہ تساں نے اس مدرسے وچ
حفظ قرآن مکمل کیتا اور سب کا روایات نے تحت الحمدللہ فارغ ہوئن الحمدللہ تو سنی دومن اے کم جاری اور ساری ہے ماشاءاللہ ماشاءاللہ استاد جی آؤ ماشاءاللہ ماشاءاللہ شاباش شاباش ساتھی سب تو پڑھو